عروہ ثقفی قریشان جا کے کہے عروہ ثقفی قریشان جا کے نشاہاں شاہی درباراں ڈھونڈا زمانے جیسی مثالیں مل دی جنہیں میں محمد دیاران ڈٹھا وضو قدر گردے وضو قدر گردے او نس نس کے پکڑن وضو قدر گردے او پج پج کے پکڑن محبت نل مل دے رخساران ڈٹھا گرے چھٹنا تھک دی دمی تے میں کتے احسان نظاران ڈٹھا